بھائی جان، ایہہ کیتا کرو، اج کل ویہلیاں دا دور کوئی نہیں۔ بالکل۔ کوئی کم دھندا کرو، کدائیں واہی دی کیتی کرو یا کدائیں مہینے تے کھلو رہو۔ خدا دے بندیو، اج کل کوئی حالات ہے ویہلے کرن، رہن دا یا ٹرن the? او میں کل ہی گئی ہاں، مینوں دیہاڑی نہیں لبھدی پئی، میں گول گول تھکا کھلوتا۔ یار، توں کنوں پچھسو، دسیسو تاں دیہاڑی لبھسی، ایویں گھر بیٹھیاں تاں نہیں لبھدی نا دیہاڑی۔ دیہاڑیو۔ او تینوں میں آکھیا اے، حیدر خان کولوں راہ کوئی نہیں ودا، اوہدے کول پچھ تے مینوں تھائیں کھلار جا، توں تاں نہ کھلاریا۔ او میں اوہدے نال گل کیتی اے، تساں اگاں ویسو تے اوتھے او تہانوں کھلریسی، ہن تہانوں گھر بیٹھے نوں تنخواہ دیوے؟ با ہن توں تنخواہ مکا اوہدے نال تے اینوں کھلارا، چلو میں دیہاڑی مڑ کے گھلینا۔ تنخواہ اوہدی مک گئی اے، جاوے دمی لاؤں کم تے۔ میں دمی والے اذان نال اٹھی تے السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ بھاؤ ایتھے بہہ، وڈا۔ نہیں بھاؤ۔ سارے واسطے خوشخبری لئی ودا بھاؤ۔ بھاؤ، وڈا بھاؤ ایتھے بہہ، میں ایتھے بہساں، وڈا بھرا اتے بہندے۔ اج اپنے واسطے خوشخبری ہے۔ سنا بھائی، خوشخبری سنا۔ اپنے وڈے بھرا واسطے رشتہ لبھدا ہے۔ رشتہ بھاؤ واسطے لبھدا ہے؟ ہاں۔ انج کرو، اونوں سڈو تاں سہی، کشا لئی ودا ہے۔ ساری زندگی اس کلے گزاری، بڈھا ہو گیا۔ چلو، کوئی روٹی پکاون والی آ ویسے۔ ہاں، ایہہ گل ہے، ایہہ سوچ بھاؤ چنگی رکھی۔ نکا جیہا ہے تے تغاری چاون لگا، پیسے چنگے لکائے پئے، پیسے کارڈ تے پچھو جا۔ پیسے اوہدے کول ہوسن۔ ہاں، میں ساڈا نا بھاؤ کتھے ودا، کوئی پتہ ہی نہیں۔ او رقبے دے نال ودا، رقبے دے نال پروں ودا۔ او لمے والی کسی تے نہ کھڑا نا پیا۔ پتہ کر۔ میں پتہ کر آنا۔ خوشخبری ہے اج۔ ساڑ لیا، ساڑ لیا، پتہ تاں کر آیا، اس کشا لئی ودا ہے۔ بالکل، بالکل۔ نہیں، نہیں، پیسے ہوسن اوہدے کول، پریشان نہ ہوو۔ او وڈا بھاؤ۔ ہاں۔ عمران آیا ہے۔ اچھا۔ او آہدا وڈے بھاؤ واسطے مینوں اک رشتہ ملدا ہے۔ آ بھجو، سڈیندے بیٹھن بھاؤ ہوراں، آ۔ مینوں پرنیندے ہو؟ ہاں۔ آ بھجا۔ او حوصلے نال آ۔ آ بھجا کا بھاؤ ہوراں سڈیندے بیٹھے نیں۔ بھاؤ آمدا تاں پیا ہے۔ پتہ نہیں ہن ایہہ کیا آہندا ہے۔ کاشا کول ہے سوئی یا کائے نہیں۔ پتہ لگ ویندا، پتہ لگ۔ آون تاں دے۔ السلام علیکم۔ پتہ بھاؤ کیا حال ہے؟ آج تو مینوں بہت پیارے بڑے۔ بھاؤ کیا حال ہے؟ بھاؤ ٹھیک ہے۔ تیرے بھاؤ نوں ہویا کے ودا، خیر ہے؟ ایہدے متھے تے تیل کوئی نہیں لایا۔ بہو، ایتھے بہو، بہو۔ شکر ہے میرا اللہ۔ بہو، ایتھے بہو عمران، ایتھے بہو۔ بہو، بہو، بہو۔ اے شکر ہے میرا اللہ۔ چلو میری کہہ سن تاں لئی اے۔ بہو خیر ہی نہیں، خوش خوش ودا ہے۔ تینوں پتہ ہے بڑیا، اے مینوں دس، کلا بندہ جیہڑا ہوندا کتنا پریشان ہوندا۔ بالکل انجے گل ہے۔ ہاں؟ انجے گل۔ تساں تاں راتی پوندے ہو گھر ساں۔ جی ہاں جی۔ میں تاں پانی دیون والے کوئی نہیں ہونا۔ انجے گل ہے بھاؤ۔ اچھا، سناؤ۔ اچھا بھاؤ، تیرا ہن رشتہ ہے، اودے ویکھ آئے بندا۔ اچھا۔ ہن توں کاشا کول کوئی لئی ودا یا کوئی نہ؟ یار، بڑے پیسے میرے کول جیہڑے کجھ ہن میں تینوں دینا۔ بھاؤ، جو کماندا جو رہیا ہے، ہاں۔ اتنے عرصے ہو گئے، تیری بگی داڑھی ہو گئی ہے۔ ٹھیک ہے۔ کوئی پیسہ لئی ودا تو گھٹ، تیری شادی کراں۔ میں بھاؤ تو کوئی لکاونا؟ ہاں، گھٹ۔ تساں میرے نال ایڈا چنگا پئے کریندے ہو۔ گھٹ، گھٹ۔ بابا دے میں نا پیسے تے مڑ تیری شادی دے دینہہ رکھاں۔ او کھلو۔ بالکل۔ بھاؤ، پیسے تو کوئی ڈیزائن لئی ودا جی۔ بھاؤ، پیسے لئی ودا ہی۔ لئی ودا، لئی ودا۔ ہاں۔ ویکھے نا۔ اے بینک کے بھاؤ رکھے ہویا۔ اے بھاؤ، اے 20 روپے لئی ودا۔ بڑے تے ہور میرے کول کش آئی؟ اے پوری زندگی تو اے کہیاں چائیاں موڈھیاں تے، بٹھل تاں موڈھیاں تے ڈھوئے تے ایہہ 20 روپے تیرے کول نکلے۔ بڑے میرے کول ہوئے تے بھرا کس واسطے ہوندے؟ او 20 دا تاں لون نہیں ڈھیندا تے تیری شادی کیویں کریسی اے؟ بھاؤ، انہاں پیسے نال تیری شادی نہیں ہوندی، آ پیسے پئے نہیں، پیسے دا کوئی ہور بندوبست کر، نہیں تاں شادی نہیں ہوندی تیری۔ میری شادی نہیں ہوندی؟ نہیں ہوندی بھاؤ تیری۔ 20 روپے دا۔ توں کوئی بندوبست کر پیسے دا۔ بندوبست کر پیسے دا بھاؤ، ہن کر تے بس تیری۔ اچھا، نہیں ہوندی؟ نہیں ہوندی۔ ہاں، پھلکے پکاون والی تیری لایا وی ہے۔ اچھا بھائی، کدائی بھائی ڈالا والا یار۔ ہاں۔ وہ دیکھو، وہ آدمی رو رہا ہے۔ آؤ پتہ کریے۔ واہ میرا اللہ، میرا اللہ، کوئی ایہو جیہا مودی بھیج جیہڑا رحم دل ہووے، غریباں تے ترس کرن والا ہووے۔ توں کائنات دا بادشاہ میرا سوہنا اللہ، کائنات نوں رزق دیویں توں، ہیں، کائنات دے گھر وسائیں توں، کائنات تے رحمتاں کریں توں۔ اپنے عربی دے صدقے میرا اللہ، جتھے جتھے کوئی غریب ہے میں سمیت، انہاں تے رحمت فرما، کرم فرما۔ بادشاہ ہے تاں سہی۔ او کے گل اے؟ کیوں روندا بیٹھا ہیں؟ ہاں؟ بھلا انہیں یار پچھ لیا نے۔ ہاں۔ اج تے تینوں پتہ ہے، غریباں دا کوئی ہے نہیں۔ سکے بھرا دے گھر اگ بلدی پئی ہووے نا، ہاں۔ دوآ کولوں لنگھ ویندا پئی چلو جائے۔ آ بیٹھا رہوے۔ غریب نال رشتہ کوئی نہیں کریندا۔ نہیں۔ انج؟ نہیں۔ یار، میں عمر گزاری ہے بھراواں دے رلے۔ اچھا۔ تے مسے میرا جوڑ پیا بندا سی شادی دا۔ ہاں۔ تے انہاں اگے میرے کول پیسے لائی رکھے نے۔ ہاں۔ ہن آ تین پیسے لایا، تیری شادی کرینے آں۔ اچھا۔ نہ پیسے ہن تے نہ میں شادی کر سکنا۔ چل اٹھی چلیے آ۔ او یار، میری گل۔ بیٹھو نا۔ کے گل ہے؟ مدد کرتے ہیں نا، بیٹھو۔ میرے تالی گل۔ نہیں، آ چلیے۔ بیٹھے نا، آپ اس کی مدد کرو۔ پیسے دے آ۔ آپ مدد کر دو نا، کچھ نہیں ہوتا۔ آپ اس کی مدد کرو، اللہ آپ کی بھی مدد کرے گا۔ چلو ٹھیک ہے۔ اے لے پیسے نیں، میں شادی کر دوں۔ ہاں۔ اللہ ایہو جہا گھر ہر گھر نوں دے۔ خوش ہے نا؟ ہن خوش ہے؟ بھلا ہووے یار، بھلا ہووے، کر بھلا ہو بھلا۔ شادی تے میں کو بھی شادی۔ ہاں، کر بھلا ہو بھلا، انت بھلے کا بھلا، بھلے کو بھلی لاج۔ ہائے واہ میرے مالکا، توں صحیح آکھیا ہے، جداں ہی دینا ہے، چھپر پاڑ کے دینا ہے، جداں ہی دینا ہے، چھپر پاڑ کے دینا ہے۔ او تیری رحمتاں دا میں کتنا شکریہ ادا کراں میرا کریم اللہ۔ ہاں، جیہڑے دیندے پئے، جنہاں دتے نے، انہاں تے رحمت فرما۔ چل گوٹوا، ہن انہاں نوں آکھ، ہاں، اینوں آ تیری شادی ہے۔ پیسے دی لے گئی متھاجی۔ السلام علیکم دوستو۔ میرے دوستو، ایہہ ویڈیو بناون دا مقصد ہے کہ جیہڑے لوک صاحب استطاعت ہن، جیہڑے پاور رکھدے ہن، انہاں دا حق ہے انجے غریباں دی ہر کوئی مدد کرے۔ تے یقین منو، کوئی بھکھا نہ مرے، کہیں دے بال بھکھے نہ مرن، تے ہر چولہے تے ہر بندے نوں دعائیں نکلن۔ پاکستان زندہ باد۔